أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، شرک اتنا بڑا ظلم ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا ان الشرک لظلم عظیم۔ سب تو بڑا ظلم ہی اللہ دے نال شرک کرنا ہے، اور اللہ رب العالمین بڑے بڑے گنہگاراں نو اپنی رحمت نال معاف کر دیں گے، لیکن مشرک دی بخشش نہیں ہوئے گی۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ جس نو چاہن گے اپنی رحمت دے نال معاف کر دیں گے، لیکن مشرک دی معافی نہیں ہوئے گی۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک اندر اس بات دی بھی وضاحت فرمائی ہے کہ مشرک اس سب تو بڑا نجس اور پلید ہے۔ انما المشرکون نجس۔ میرے محترم بھائیوں، شرک کتنا بڑا گناہ ہے اس دا اندازہ تسی اس امر تو لگا لو کہ ایک بندہ لا الہ الا اللہ بھی پڑھدا ہے اور او نماز روزہ بھی کردا ہے، صوم و صلات دا پابند بھی ہے، حج عمرہ بھی کر رکھیا ہے، دیگر نیکیاں بھی کردا ہے، لیکن ایدے نال نال او اللہ دے نال شرک بھی کردا ہے، تو اللہ رب العالمین اس دی کسے نیکی نو بھی قبول نہیں کردے۔ فرمایا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ قرآن پاک دے اندر اللہ نے انبیاء دے نام لے کے ذکر فرمایا وَلَوْ أَشْرَكُوا، اگر اے اللہ دے نبی اور رسول بھی شرک کرن گے، لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، حالانکہ نبی شرک نہیں کر سکتا، نبی تو آیا ہی شرک نو مٹان واسطے ہے،
اللہ دی توحید دا پیغام سنان واسطے اللہ نے نبی اور رسول مبعوث فرمائے نے، لیکن اللہ رب العالمین نے انبیاء اور رسل نو مخاطب کر کے کائنات دے لوگاں نو اے پیغام اور میسج دے دیتا ہے کہ اگر تسی بڑے بڑے نیک عمل کرنے والے ہو لیکن ادے نال نال تسی اللہ دے نال شرک بھی کردے ہو تے اللہ تہاڈی ساری نیکیاں نو، تہاڈے سارے صالح اعمال نو ضائع اور برباد کر دیں گے۔ اور میرے محترم بھائیوں، اس تو بھی اگلی بات کہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا کہ اللہ نے مشرک واسطے جنت نو حرام کر دیتا ہے۔ فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، کہ جس بندے نے اللہ دے نال شرک کیتا اللہ نے او دے تے جنت نو حرام کر دیتا ہے۔ میرے محترم بھائیو، او عبد العباد جہنمی ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ رب العالمین منو توانو اور اللہ ساڈی نسلاں نو بھی شرک جیسی غلاظت تو محفوظ فرمائے۔ میرے محترم بھائیو، بنیادی طور تے شرک تین قسم دا ہے۔ شرک فی الذات، اللہ دی ذات دے اندر کسے نو شریک ٹھہرانا۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں اس حوالے دے نال کئی ایک گزارشات کیتیاں۔ میرے محترم بھائیو، جس طرح یہود نے کیا کہ عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، عیسائیاں نے کیا کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، مشرکین نے کیا کہ فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ تو میرے محترم بھائیو، اے شرک فی الذات ہے، اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دی تفصیل بیان فرما دیتی ہے۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح میرے محترم بھائیو، شرک فی الصفات ہے۔ اللہ رب العالمین دی صفت ہے کہ اللہ رب العالمین اپنی تمام مخلوقات نو رزق عطا فرماندے نے۔ او مخلوق چاہے زمین تے خشکی تے رہن والی ہوئے، یا سمندران دی گہرائیاں دے اندر رہن والی ہوئے، یا پتھران دے اندر پلن والا کیڑا ہی کیوں نہ ہوئے، اللہ رب العالمین ساری اپنی مخلوقات نو انہاں دی طبع دے مطابق رزق عطا کر دینے۔ ہن کوئی بندہ اللہ تو علاوہ کسے غیر نو رزق دین والا سمجھدا ہے تے او اللہ دی صفات دے اندر شرک دا ارتکاب کر رہا ہے۔ اسی طرح میرے محترم بھائیو، شرک فی الاختیارات، اللہ دے اختیارات دے اندر شرک کرنا۔ جدو کسے نو کوئی مشکل بن جائے، پریشانی بن جائے، اے اللہ دے اختیار دے اندر ہے کہ اللہ اپنی رحمت دے نال او دی مشکل نو آسانی دے اندر تبدیل کر دے۔ بندہ کتنا بھی پاورفل کیوں نہ ہوئے، کتنا بھی بڑا انسان کیوں نہ ہوئے، کتنے بھی او دنیاوی اختیارات دا مالک کیوں نہ ہوئے، جدو اللہ دی طرفوں کسے تے کوئی سختی اور مشکل آندی ہے، او دے اختیارات ہون دے باوجود بھی او بندہ بے بس اور بے کس نظر آندا ہے۔ موجودہ دور دے اندر تسی دیکھنا ہوئے تے اے پی ٹی آئی دی کیفیت نو دیکھ لو۔ آج تو چند ماہ قبل تک انہاں دے کول اختیارات سی، قوت سی، پاور سی، لیکن آہستہ آہستہ کیویں اللہ رب العالمین نے انہاں نو بے اختیارات کر دیتا، کیویں بے بس کر دیتا کہ آج انہاں دا ایک ایک لیڈر میڈیا تے آن کے پریس کانفرنس کردا ہے اور آندا ہے جی میں پی ٹی آئی تو کیا، میں تے سیاست بھی چھوڑ دیتی ہے۔ یہ ہے کہ جدوں
اللہ رب العالمین چاہتا ہے جویں چاہتا ہے جدے نال چاہتا ہے وہ من مرضی دا مالک ہے او دے سامنے کوئی پر مار سکدا نہیں ہے۔ میرے محترم بھائیو ہن اگر کوئی شخص اللہ رب العالمین نو چھوڑ کے کسے غیر نو مشکل کشا حاجت روا بگڑی بنان والا دستگیر سمجھدا ہے تو او اللہ دے نال شرک کر رہا ہے، اور اے شرک فی الاختیارات دے زمرے دے اندر آندا ہے۔ دو باتاں میرے محترم بھائیو بنیادی طور تے یاد رکھنا کہ جیدے اتے خود مشکل آ جائے او مشکل کشا نہیں ہو سکدا، جیدے تے خود مصیبت آ جائے او مصیبت دور کر سکدا نہیں ہے۔ جنوں خود حاجت ہوئے او حاجت روا نہیں ہو سکدا۔ اور دوسری بات کہ اگر اللہ تو علاوہ کوئی اللہ دی صفات اور اس دے اختیارات دے اندر شریک ہوندا تو او اللہ دے نبی ہندے، کیونکہ انساناں چوں سب تو زیادہ اللہ دے قریب، اللہ دے چہیتے، اللہ دے لاڈلے او اللہ دے نبی اور رسول نے۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے انبیاء اور رسول دا تذکرہ فرمایا کہ جنہاں تے خود مشکلاں آئیاں، پریشانیاں آئیاں، تو میرے محترم بھائیو یہ بات واضح ہو گئی کہ جدے تے مشکل آ جائے وہ مشکل کشا ہو سکتا نہیں ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون۔ اللہ فرماندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ، اس تو بڑا گمراہ کون ہو سکتا ہے جو مشکل ویلے اللہ نو چھڑ کے تے کسے غیر نو پکاردا ہے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، اور جدوں زندہ سی وہ اپنی مشکل دور نہیں کر سکیا تے ہن مرنے تو بعد او لوگاں دا مشکل کشا کیویں ہو سکدا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، اگر تسی قیامت تک بھی انہاں نو پکار دے رہو تے او تواڈی پکار نو قبول نہیں کر سکدے، تواڈی پکار نو سن نہیں سکدے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غافلون۔ اللہ فرماندے نے او تے انہاں دے پکارنے تو ویسے ہی بے خبر نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آئیے غور کریا جے، میں اے بات کہیے کہ جدے تے مشکل آ جائے او مشکل کشا نہیں ہو سکدا، تے دوجی گل اے وے اگر اللہ تو علاوہ کوئی مشکل کشا ہوندا تے اللہ دے نبی ہوندے۔ اللہ رب العالمین دے نبیاں تے سب تو زیادہ مشکلات آئیاں نے۔ اللہ رب العالمین نے حضرت
آدم علیہ الصلوۃ والسلام دا تذکرہ قرآن پاک دے اندر فرمایا ہے۔ حضرات آدم علیہ السلام جنہاں نو ابو البشر کیا جاندا ہے، جنہاں تو انسانیت دا آغاز ہویا ہے، اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام تے مشکل لے آندی ہے۔ اللہ نے جنت دے اندر ٹھہرایا ہے اور حکم فرما دیتا ہے کہ جتھوں چاہے جو چاہے تسی کھا پی سکدے ہو، اللہ دی نعمتاں تو فائدہ حاصل کر سکدے ہو، لیکن اے ایک درخت ہے، ایدا پھل نہیں کھانا۔ حضرت آدم علیہ السلام اور اماں جی حوا شیطان دے بہکاوے دے اندر آ کے اس درخت دا پھل کھا لیندے نے۔ اللہ رب العالمین نے سب تو پہلے انہاں تے جو جنتی لباس پہنایا ہے، وہ جنتی لباس اتروا لے آئے، دونوں برہنہ ہو جاندے نے، اور اللہ دا قرآن اعلان کر رہے آئے وَطَفِقَا يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ آدم علیہ السلام اور اماں جی حوا علیہ السلام دونوں جنت دے درختاں دے پتیاں دے نال اپنے جسم نو ڈانپ دے پے نے۔ وَطَفِقَا يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ۔ حضرات غور کریا جے، پھر اللہ رب العالمین نے جنت دی نعمتاں چوں نکالیا، زمین تے اتار دیتا ہے۔ آدم علیہ السلام اور اماں جی حوا علیہ السلام اللہ دے کولوں دعاواں کر دے نے، اس پریشانی دے اندر، اس مشکل دے اندر اپنے رب دے سامنے دامن پھیلان دے نے اور آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ پتہ اے چلیا کہ آدم علیہ السلام تے بھی مشکل آئی ہے، تے جدے تے مشکل آئے او ہم مشکل کوشا نہیں ہو سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ چلیے نا آدم علیہ السلام ابو البشر بھی نے، انہاں تو انسانیت دا آغاز بھی ہویا ہے، اور کائنات تے اس روئے زمین تے سب تو پہلے نبی بھی نے حضرت آدم علیہ السلام۔ پھر انہاں تو 10 صدیاں بیت گئیاں، 10 سو سال 10 صدیاں بیت گئیاں۔ اللہ رب العالمین نے حضرت نوح علیہ السلام نو مبعوث فرمایا۔ نوح علیہ السلام نے 950 سال لوگاں نو تبلیغ تے واز کیتا۔ حضرات اللہ رب العالمین دے بڑے مقرب رسول نے روئے زمین تے سب تو پہلے نبی آدم علیہ السلام نے، اور سب تو پہلے رسول حضرت نوح علیہ السلام نے۔ اللہ اکبر کبیرہ۔ 950 سال اللہ دی توحید دی دعوت دیتی ہے۔ میرے محترم بھائیو، مشکل بن گئی ہے، پریشانی بن گئی ہے، اللہ دی طرفوں قوم تے عذاب آگے آئے، آسمان تو بھی پانی برس رہے آئے، زمین بھی پانی نکال رہی ہے، روئے زمین تے ہر طرف پانی ہی پانی ہے۔ حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نو آندے نے، یا بنی ارکب معنا، اے میرے بیٹا آنا میرے نال کشتی دے اندر سوار ہو جا، آنا کشتی دے اندر سوار ہو جا۔ تے بیٹا کی آندہ ہے قالا صحابی الى جبل یاسمنی من الماء، آندہ ہے اے ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا، پہاڑ دی چوٹیاں منو اس پانی تو بچا لین گیاں۔ اللہ اکبر کبیرہ، لیکن میں تواڈی کشتی دے اندر سوار نہیں ہونا۔ حضرت نوح علیہ السلام نو آندا ہے ایک
کشتی تے پانی دے اندر ڈوب سکدی ہے جبکہ پہاڑ دی چوٹی تے پانی نہیں پہنچ سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت نوح علیہ السلام کی آندے نے اے میرے بیٹا اج جیڑا اس کشتی دے اندر سوار ہوئے گا وہی اس پانی تو، اس طوفان تو، اس اللہ دے عذاب تو بچ سکے گا، کیونکہ بسم اللہ مجریہا و مرساہا، ایک کشتی اللہ دے حکم دے نال ہی جاری رہے گی، اللہ دے حکم دے نال ہی چلے گی اور اللہ دے حکم دے نال ہی ٹھہرے گی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، انہاں گفتگو دے دوران ہی پانی دی موج آندی ہے، نوح علیہ السلام دے بیٹے نو بہا کے لے جاندی ہے۔ نوح علیہ السلام دا بیٹا بھی پانی دے اندر غرق ہو گیا، انہاں دی بیوی بھی پانی دے اندر غرق ہو گئی۔ مشکل ویلا پریشانی والے حالات نے حضرت نوح علیہ السلام اپنے اللہ دے سامنے دامن پھیلاندے نے اور آندے نے قال ربی انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ نوح علیہ السلام اللہ دے حضور التجا کر دینے، اللہ جی تسی آکھیا سی میں تانوں اور تواڈے اہل نو، اہل ایمان نو اس عذاب تو بچا لواں گا۔ اے میرے اللہ، اے میرا بیٹا بھی میرا اہل ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اے نوح تیرے بیٹے دے عمل صالح نہیں جے، تیرے بیٹے دے کام چنگے نہیں، اے اللہ دے نال شرک کردا ہے اور مشرک تے اللہ رب العالمین بڑا سخت ناراض ہوندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا کہ نوح علیہ السلام تے مشکل بنی ہے تے اس مشکل وقت وچ نوح علیہ السلام نے کنوں پکارے آئے؟ اللہ نو۔ اللہ اکبر کبیرہ۔ تے میرے محترم بھائیو، اے ہوئی میں میسج تے درس دینا چاہنا کہ دنیا تے جدے اتے مشکل آ جائے او مشکل کوشا نہیں ہوندا۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ۔ اللہ دے نبی نے حضرت لوط علیہ السلام، میرے محترم بھائیو توجہ کرے آجے، غور کرے آجے، انہاں دی قوم ایک ایسے کبھی عمل دی مرتکب ہے جڑا بد عمل انہاں تو پہلے کسے قوم نے نہیں کیتا، کسے انسان نے نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ رب العالمین دی طرفوں انہاں تے عذاب آگے آئے، فرشتے جناب امرد لڑکیاں دی شکل دے اندر انہاں دے کول آ جاندے نے۔ لوط علیہ السلام پہچان نہ سکے کہ اے اللہ دے فرشتے نے یا پھر انسان نے۔ قوم نو پتا چلیا کہ بڑے خوبصورت نوجوان لڑکے لوط علیہ السلام دے کول بطور مہمان آئے نے۔ اے سارے دے سارے قوم اکٹھی ہو کے لوط علیہ السلام دے گھر دا محاصرہ کر لیندے نے۔ میرے محترم بھائیو غور کرے آجے، حضرت لوط علیہ السلام اپنی قوم دے لوگانو آندے نے اے میری قوم دے لوگو ایسے بد عمل تو تائب ہو جاؤ، باز ہو جاؤ۔ اے میری قوم دیاں بیٹیاں اللہ رب العالمین نے تواڈے واسطے حلال کیتیاں نے، نکاح کر کے تے پاک دامنی والی زندگی گزارو نا۔ لیکن قوم جو اللہ اکبر کبیرہ اجتماعی طور تے اس کبھی عمل دی مرتکب ہو چکی ہے، قوم دے لوگاں
آکھیا کہ اے لوت آرام دے نال اپنے مہماناں نو ساڈے حوالے کر دے، وگرنہ اسی دے واسطے جو ہو سکیا انتہائی اقدام اٹھاواں گے۔ حضرت لوط علیہ السلام جدوں بے بس ہو گئے، بے کس ہو گئے، تے حضرت لوط علیہ السلام آندے نے اے میری قوم دے لوگو، تواڈے اندر کوئی بندہ بھی عقل سلیم دا مالک نہیں جے، تواڈے اندر کوئی بھی بندہ ایسا نہیں جنوں اللہ رب العالمین نے عقل تے سمجھ دتی ہووے، تسی منوں میرے مہماناں دے سامنے کیوں رسوا پے کردے ہو، کیوں ذلیل پے کردے ہو؟ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت لوط علیہ السلام کی آندے نے لو ان لی بکم قوتن او آوی الی رکن شدید۔ حضرات لوط علیہ السلام دی بے بسی ویکھیا جے، آندے نے لو ان لی بکم قوتن او آوی الی رکن شدید۔ کاش کہ میں اتنا با اختیار ہوندا، کاش کہ میں اتنا زیادہ پاورفل ہوندا، کاش کہ میں مشکل کشا تے حاجت روا ہوندا، تے اج میرے تے اے مشکل نہ بندی۔ اللہ اکبر کبیرہ۔ کاش میرے نال افراد دی ایک جماعت ہوندی، کاش میرے نال جناب میرے نال کوئی فوجی دستہ ہوندا، کوئی سپاہی ہوندے، کوئی میری برادری تے میرا خاندان ہوندا، تو پھر میں دیکھدا تسی کیویں مینوں میرے مہماناں دے سامنے ذلیل کردے ہو، کیویں مینوں رسوا کردے ہو۔ لو ان لی بکم قوتن او آوی الی رکن شدید۔ میرے بھائیو دسنے دا مقصد اے وے کہ جدے تے خود مشکل آ جائے او مشکل کشا نہیں ہو سکدا۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ مَنْ لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ خدا چھڑ کے تو قبراں تے نہ سر اپنا جھکایا کر، خدا چھڑ کے تو قبراں تے نہ سر اپنا جھکایا کر، جن نے تینوں پیدا کیتا شرم او دی تے کھایا کر۔ خدا چھڑ کے تو قبراں تے نہ سر اپنا جھکایا کر، او مالک ہے جہاناں دا زمیناں آسماناں دا، او مالک ہے جہاناں دا زمیناں آسماناں دا، جناں تے انساناں دا اونوں عرضاں سنایا کر۔ خدا چھڑ کے تو قبراں تے نہ سر اپنا جھکایا کر، جن تینوں پیدا کیتا شرم او دی تے کھایا کر۔ صحابہ نے ولی سارے نبی دی اکھیاں دے تارے، صحابہ نے ولی سارے نبی دی اکھیاں دے تارے، کہندے قرآن دے پارے
عمل اس تے کمایا کر خدا چھڈ کے تو قبراں تے نہ سر اپنا جھکایا کر جنہیں تینوں پیدا کیتا شرم او دی تے کھایا کر ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون۔ حضرات آئیے غور کرے آجے موسیٰ علیہ السلام اللہ دے بڑے جلیل القدر پیغمبر نے، اللہ رب العالمین نے جڑے 313 رسولاں چوں 5 اولو العظم پیغمبر بنائے نے، حضرت موسیٰ علیہ السلام بھی انہاں 5 چوں نے۔ اللہ رب العالمین نے اے دنیا تے ہی انہاں نو شرف ہم کلامی بخشے آئے۔ حضرات غور کرے آجے، توجہ کرے آجے، حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو رات دی تاریکی دے اندر لے کے تے جناب مصر چھوڑ کے جا رہے نے۔ اللہ رب العالمین دے حکم دے مطابق حکم اے وے کہ تسی جو دریا دا سمندر والا راستہ ہے اے راستہ اختیار کرنا ہے۔ فرعون تے اے دے سپاہیاں نوں بھی پتہ چل گیا کہ موسیٰ علیہ السلام اپنی قوم بنی اسرائیل نوں لے کے تے اے جناب راہ فرار اختیار کر چکے نے۔ فرعون اپنی فوج سمیت موسیٰ علیہ السلام دا اور بنی اسرائیل دا تعاقب کردا ہے۔ ہن ویکھیا جے میرے محترم بھائیو، سورج نکلدا پہ آئے، صبح جناب جس وقت سورج دی روشنی پھیل رہی ہے، صبح دا ویلا ہے، اگے دریا وے تے پیچھے فرعون تے اے دے فوجی نے۔ بنی اسرائیلی آندے نے اے موسیٰ ہن کی بنے گا، ہن تے پکڑے جاواں گے جے آگے جانے ہاں تے دریا دیاں موجاں سانوں تباہ و برباد کر دین گیاں تے جے روکنے آ تے فرعون دیاں فوجاں سانوں پکڑ لین گیاں۔ اللہ اکبر کبیرہ، مشکل بن گئی، پریشانی بن گئی۔ حضرت موسیٰ علیہ السلام کی آمدے نے اے میری قوم دے لوگو پریشان نہیں ہونا، اس مشکل چوں اگر نکال سکدا ہے تے میرا اللہ ہی نکال سکدا ہے۔ تے اللہ دے حضور دعا کر دے نے، آندے نے اِنَّ مَعِيَ رَبِّي سَيَهْدِينِ۔ اے میری قوم دے لوگو پریشان نہیں ہونا، میرا اللہ کوئی نہ کوئی راہ نکال ہی دے گا۔ کیونکہ موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو اے دسے آئے کہ بند گلی چوں بھی راہ کڈنا میرے اللہ دا کام ہے۔ جتھے بندے دیاں تدبیراں ناکام ہو جاندیاں نے اوتھے اللہ کوئی نہ کوئی رستہ نکال ہی دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین فرماندے نے اے موسیٰ پریشان نہیں ہونا، اے اپنا آسا اس دریا تے مارو، میں تواڈے گزرن واسطے ایتھے موٹر وے بنا دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، مشکل ویلے دے اندر موسیٰ علیہ السلام نے پکارے آئے تے اپنے اللہ نو پکارے آئے۔ ایک اور واقعہ موسیٰ علیہ السلام دے متعلقہ، حضرت موسیٰ علیہ السلام دے کولوں ایک قبطی قتل ہو گیا، ارادہ نہیں سی، یہ لڑائی کر رہے نے، موسیٰ علیہ السلام چھڑان واسطے کوشش کردے نے، ایک قبطی زبردستی کردہ ہے۔ موسیٰ علیہ السلام بڑی جلالی طبیعت دے مالک نے، انہاں نے ایک مکہ ماریا تے ایدی جان نکل جاندی ہے، قتل ہو جاندہ ہے۔ موسیٰ علیہ السلام نو بدلے دے اندر قتل کرنے دا ارادہ بن گیا ہے تے موسیٰ علیہ السلام نو خبراں ملیاں، اے جناب نکل جاندے نے گھبرا کے پریشان ہو کے، چل دیاں اے مدین پہنچ دے نے۔ میرے محترم بھائیو، میں واقعے دی تفصیل دے اندر نہیں جانا چاہتا، انہاں دے کول کوئی زیادہ راہ بھی کوئی نہیں، سواری بھی کوئی نہیں، پیدل چل دیاں جناب اے مدین پہنچے
نے تے بھوک بھی لگی ہے، پیاس دی شدت بھی ہے، تے گھر واسطے رہن واسطے کوئی چھت بھی کوئی نہیں۔ میرے محترم بھائیو، موسیٰ علیہ السلام نے اپنے اللہ دے حضور دعا کیتی ہے اور آندے نے رب انی لما انزلت الی من خیر فقیر، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ تسی بھی اے دعا یاد کر لو، اور جدوں کوئی تدبیر نہ چلے، جدوں بندہ پریشان ہوئے، ہر پاسیوں اس نو دنیاوی راستے تے دروازے بند نظر آن، تے اپنے اللہ دے حضور 2 رکعت پڑھ کے تے اے دعا دے نال تسی اپنی حاجت اور دعا اپنی ضرورت پیش کریا کر، اللہ رب العالمین ضرور کوئی نہ کوئی رستہ بنا دیں گے۔ رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ تو جو بھی بلائی اتارے میں او دا محتاج تے ضرورت منداں، اللہ مینوں او دی لوڑ ہے۔ اور میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا کہ موسیٰ علیہ السلام تے مشکل بنی، تے موسیٰ علیہ السلام نے مشکل ویلے کنوں پکارے آئے؟ اللہ نو پکارے آئے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ اے مائی مریم علیہ السلام نے، اللہ رب العالمین نے بغیر شوہر دے بیٹا عطا کر دیتا ہے۔ اور میرے محترم بھائیو، اللہ دی ولیاں نے، ہر ویلے اللہ دی عبادت کرنے والیاں نے ذرا غور تے کریا جے، تصورات دی دنیا دے اندر جا کے سوچیا تے صحیح جے۔ اور یارو نیک بی بی انہاں دا باپ بھی انتہائی درجے دا نیک ہے، جنہاں دے زیر کفالت نے اے بھی زکریا علیہ السلام انتہائی درجے دے نیک اللہ دے نبی نے۔ میرے محترم بھائیو، بغیر شوہر دے اللہ رب العالمین نے امید نال کر دیتا ہے۔ تے بی بی مریم اس مشکل پریشانی دے اندر کی آندیاں نے اے اللہ یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا، کاش کہ میں اس وقت دے آن تو پہلے ہی فوت ہو جاندی، میرا نام و نشان بھی ختم ہو چکیا ہوندا۔ اج میں اپنی قوم دے لوگاں نو کیویں تسلی دیواں گی، اج میں اپنی قوم دے لوگاں نو کیویں مطمئن کراں گی کہ اے اللہ رب العالمین دے کون دا نتیجہ ہے کہ اللہ رب العالمین نے عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے پیدا کرنے دا ارادہ کیتا، تے اللہ رب العالمین نے کن کیا فیکون، تے اللہ دا حکم تے آرڈر تے عمل ہو گیا۔ میرے محترم بھائیو، غور کریا جے، توجہ کریا جے، بڑی مشکل بن گئی، پریشانی بن گئی جدوں بی بی مریم اس چھوٹے جے بچے نو اپنی گود دے اندر اٹھا کے قوم دے کول لے کے آئے نا، تے قوم دے لوگ تعجب دی نظراں دے نال، حیرت دی نظراں دے نال اور شک و شبے دی نظر دے نال مریم علیہ السلام نو ویکھدے نے اور آندے نے اے مریم اے بیٹا کیویں ہو گیا؟ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین نے اس مشکل وقت دے اندر اپنی اس جناب نیک خاتون حضرت مریم علیہ السلام دی حاجت روائی کی تھی، مشکل کشائی کی تھی۔ فرمایا کہ مریم تو نہیں بولنا، جدوں تیرے کول قوم سوال کرے تسی آکھنا ہے میرے تو نہیں پوچھنا، اس بچے تو پوچھو۔ تے اللہ
اللہ رب العالمین نے ماں دی گود دے اندر ہی حضرت عیسیٰ علیہ السلام نو قوت گویائی عطا کیتی ہے تے حضرت عیسیٰ علیہ السلام آندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود دے اندر ہی بول کے دسیا کہ اے کائنات دے لوگو میری ماں دے اتے تہمت نہ لگایا جے, میری ماں نو برا نہ کیا جے, میری ماں تے شک نہ کریا جے. میں تے اللہ رب العالمین دی طرفوں لفظ کن دی پیداواراں. قال انی عبد اللہ, میں تے اللہ دا بندہ واں. اللہ نے منو آتانی الکتاب وجعلنی نبیا, اللہ نے منو اپنا نبی بنایا ہے اور اللہ نے منو کتاب بھی عطا کیتی ہے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو, میں دسنا اے چاہنا کہ جدے تے مشکل آ جائے او مشکل کوشا نہیں ہوندا, تے مشکل آ جائے تے مشکل ویلے انہوں پکارنا ہے جنہوں سارے نبی تے رسول پکار دے رہے نے. وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ مَنْ لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. بعض لوگ آندے نے یا علی مدد, یا رسول اللہ مدد, انظر حالنا. میرے محترم بھائیو, بڑے بڑے شرکیہ جملے اور کلمات کہے جاندے نے. کوئی آندہ ہے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ, کوئی آندہ ہے یا علی مدد, کوئی آندہ ہے یا حسین مدد, کوئی آندہ ہے یا غوث اعظم مدد. میرے محترم بھائیو, یہ سب شرکیہ کلمات نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو مشکل بنی تے انہاں کنوں پکاریا. حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک دن نبی علیہ السلام کوڑ آئے, اللہ دے پاک پیغمبر جی میرے تے قرض بہت زیادہ ہو گیا ہے اور میرے اسباب تے وسائل اس قدر نہیں کہ میں اپنا قرضہ اتار سکاں. اللہ دے پاک پیغمبر جی میرے نال کوئی تعاون کرو, میری مدد کرو. نبی علیہ السلام آندے نے علی اللہ دے کولوں مدد دا سوال کرنا, تو اے دعا پڑھیا کر, اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک. حضرت علی آندے نے میں اللہ دے کولوں اس انہاں کلمات دے نال دعا کرنا شروع کر دیتی. بہت جلدی اللہ رب العالمین نے میرا سارا قرضہ اتارن دے اسباب پیدا فرما دیتے. اور یارو اگر امام حسین رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہوندے تے کدے کربلا دے اندر حضرت امام حسین اور انہاں دے ساتھی قتل نہ ہوندے, شہید نہ ہوندے. اللہ اکبر کبیرہ. حضرت امام حسن علیہ السلام اگر حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ اے مشکل کشا ہوندے تے کدے انہاں دے کھانے دے اندر زہر ملا کے انہاں نو شہید نہ کیتا جاندا. اگر حضرت علی حجویری مشکل کشا ہوندے تے کدے حضرت علی حجویری بغیر اولاد دے اس دنیا تو رخصت نہ ہوندے. اللہ اکبر کبیرہ. اس واسطے میرے ویرو میرا تے میری جماعت دا اے عقیدہ ہے جدے تے مشکل آ جائے او مشکل کشا نہیں ہو سکدا. تے مشکل آ جائے تے مشکل ویلے اللہ نو پکارنا ہے. اللہ رب العالمین آپ قرآن
پاک دے اندر اعلان فرماندے نے، فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ وَهُوَ الْحَكِيمُ الْخَبِيرُ۔ جب آدم کو وہ بھول کا احساس ہویا، جب آدم کو بھول کا احساس ہویا تو آدم پیارا تیرے در پہ رویا، جب آدم کو بھول کا احساس ہویا تو آدم پیارا تیرے در پہ رویا، بخشش کی راہ پھر تو نے نکالی، سارے نبی تیرے در کے سوالی، سارے نبی تیرے در کے سوالی، یونس نے دریا میں تجھ کو پکارا، ایوب کا بھی بنا تو ہی سہارا، یونس نے دریا میں تجھ کو پکارا، ایوب کا بھی بنا تو ہی سہارا، نظر کرم تو نے نبیوں پہ ڈالی، سارے نبی تیرے در کے سوالی، یوسف کو کنویں سے تو نے نکالا، یوسف کو کنویں سے تو نے نکالا، یعقوب کو تو دیا تو نے سنبھالا، یہ تیرا فضل تھا تیری با کمالی، سارے نبی تیرے در کے سوالی، وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔